نشری لسان ماشاءاللہ ہر سال دی طرح انتہائی خوبصورت اہتمام نوجوانہ نے کئی مہینہ دی محنت دی بعد اس محفل مبارکہ نو سجا کے رسول عربی صلی اللہ علیہ وسلم دی بارگاہ چ اپنی ارمغان نیاز نو پیش کیتا ہے۔ نبی کریم علیہ السلام اپنی رحمت للعالمین دے وچ سانو سارے نو حصہ نصیب فرماون۔ کتنے خوش نصیب ہو کہ زندگی دی ایک رات پھر حضور دے ذکر چ گزر گئی ہے۔ یقیناً شیطان کدھر بیٹھ کے روندہ ہوئے گا کہ انٹرنیٹ، موبائل، فیس بک، واٹس ایپ، فلم، کیبل چھوڑ کے نوجوان جدو حضور دے ذکر دی محفل چ ساری رات گزار دینے تو پکی بات ہے کہ شیطان کے دل سوچدا ہوئے گا کہ کملی والے آقا علیہ السلام دے عشق وچ کیسا نشہ ہے کہ شیطان دیا ساری ترشیاں محمد دے نوکر دا نشہ ہی نہیں اتار سکیاں۔ شراب عشق احمد میں کچھ ایسی کیف و مستی ہے، وَسَقَاهُمْ رَبُّهُمْ شَرَابًا طَهُورًا۔ شراب عشق احمد میں کچھ ایسی کیف و مستی ہے کہ جان دے کر بھی ایک دو گھونٹ مل جائے تو سستی ہے۔ یقین کرو سارے شام تو ہون تک تساں اس محفل مبارکہ چ جتنے سانس لینے سارے ثواب لکھے گئے نے۔ وہ کتنے خوشبخت لوگ جنہ دی زندگی دیاں راتاں حضور دے ذکر چ گزر جاون۔ اللہ رب العزت انہ چمکدار پیشانیاں نو نبی پاک دے جوڑیاں دا صدقہ ہمیشہ اس طرح چمکدار رکھے۔ میری ملت دے نوجوانہ دیاں جوانیاں نو رب تعالی ہمیشہ پاکیزہ رکھے۔ گرامی قدر نوجوانہ دا بڑا بار بار میرے تے اصرار سی کہ سانو واقع کربلا دی واپسی سناؤ۔ حالانکہ یہ چونکہ اسی محرم الحرام دی ماہ مکرم وچ موضوع بیان کرنے آ، مگر نوجوانہ دا اصرار ایسی کہ اسی سب سانو ہی سناؤ۔ تو میں جس طرح نقیب ملت جناب بھائی محمد عابد حسین خیال صاحب فرما رہے سن میں کہڑا کدھروں لین جانا ہے تو میں انشاءاللہ یہی پیش کر دینا، اور یہ دے وچوں سانو جڑے اسباق مل دینے میں کوشش کراں گا نال نال میں انہاں دا بھی تذکرہ کراں۔ رات زیادہ گزر کی تھوڑی باقی ہے، دنیا داراں دے سون دا تے اللہ والن دے جاگن دا ویلا ہو گیا ہے۔ اسے وقت دے متعلق میاں محمد بخش نے فرمایا کہ پچھلی راتی رحمت رب دی کرے بلند آوازہ، بخشش منگن والے کارن کھلا ہے دروازہ۔ قرآن مجید فرقان حمیدی میں آیات بینات تلاوت کرنے دا شرف حاصل کیتا اپنے عنوان دے تحت۔ اللہ رب العزت نے ارشاد فرمایا یا ایتھا النفس المطمئنہ، بسم اللہ، کوئی بات نہیں، ٹھیک ہو جاندے انشاءاللہ۔ اللہ رب العزت نے ارشاد فرمایا یا ایتھا النفس المطمئنہ، ارشاد فرمایا اے اطمینان والی جان، اے سکون والی جان، ارجعی الی ربک راضیۃ مرضیہ۔ انہوں نے لٹا دیو جی، لٹا دیو، آرام کرو، تسی سارے میرے وال توجہ فرماؤ، ٹھیک ہے، انہوں نے لٹا دیو۔ ارشاد فرمایا یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ، اے سکون والی جان، اے اطمینان والی جان، لوٹ آ اپنے پروردگار وال اس حالت کہ تو تیرے تے راضی ہے، تو او دے تے راضی ہے۔ فادخلی فی عبادی، فرمایا پس داخل ہو جا میرے بندیاں وچ، وادخلی جنتی، اور میری جنت وچ داخل ہو جا۔ اس آیت مبارکہ دا میرے عنوان دے نال رشتہ کیے، تعلق کیے۔ اطمینان کیوں کیا جاندہ ہے؟ علماء نے اطمینان تو بڑی بحث فرمائی کہ اطمینان کیے۔ اللہ رب العزت نے ارشاد فرمایا الا بذکر اللہ تطمئن القلوب، فرمایا خبردار بے شک دلان دا اطمینان اللہ دا ذکر ہے۔
اطمینان کیے. حضرت علامہ اسماعیل حقی رحمت اللہ علیہ صاحب تفسیر روح البیان ارشاد فرماتے ہیں کہ اطمینان کسے غم کسے خوشی، کدے غم کدے تکلیف انسان دی زندگی دا حصہ ہے نا. کدے دھوپ کدے چھاؤں. تکلیف دے بعد انسان نو جدو پہلی خوشی میسر آوے انہوں اطمینان کہنے. قرآن مجید اللہ کریم نے فرمایا فَإِنَّ مَعَ الْعُسْرِ يُسْرًا إِنَّ مَعَ الْعُسْرِ يُسْرًا. فرمایا کہ ہر عسر دے بعد ایک یسر ہے، پھر ہر عسر دے بعد ایک یسر ہے. یعنی ہر تنگی دے بعد آسانی ہے، پھر ہر تنگی دے بعد آسانی ہے. صوفیات اہل تصوف نے فرمایا کہ اللہ نے دو عسر دے درمیان ایک یسر رکھے، یعنی دو تنگیاں دے درمیان ایک آسانی رکھی. فَإِنَّ مَعَ الْعُسْرِ يُسْرًا إِنَّ مَعَ الْعُسْرِ يُسْرًا. دو تنگیاں دے درمیان ایک آسانی رکھی. میاں صاحب نے فرمایا غم بہتے دکھ بہتے تے سکھ قد قدائیں. دکھ بہتے سکھ قد قدائیں. تے آپ فرماتے نے سکھاں تو دکھ وارے، دکھ قبول محمد بخشا راضی رہن پیارے. انسان دی چکے زندگی دے اندر دکھ زیادہ خوشیاں کم ہو دیا. ادھے تے بحث کریے ایک علیحدہ عنوان ہے. علامہ اسماعیل حقی رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ مصیبت دے بعد دکھ دے بعد تکلیف تے پریشانی دے بعد انسان نو جڑی خوشی میسر آوے انہوں اطمینان کہنے. حضرت علامہ قاضی ثناء اللہ پانی پتی مجددی رحمت اللہ علیہ تفسیر مظہری دے اندر لفظ اطمینان دی تفسیر کر دے فرماتے ہیں. آپ فرماتے ہیں کہ اطمینان انہوں کیا جاندہ ہے کہ انسان دی زندگی دی ساری کمائی او دی اکھ دے سامنے اجڑ جاوے. انسان دی اکھ دے سامنے او دی ساری کائنات اجڑ جاوے. اس حالت دے اندر انسان نو اللہ دے ذکر جو سکون ملے انہوں اطمینان کہنے. اطمینان کی اللہ نے ارشاد فرمایا یا ایتھا النفس المطمئنہ، اے اطمینان والی جان، اے اطمینان والے نفس. آئیے اس آیت مبارکہ نو لے کے ایسی کربلا دے میدان وچ چلیے. آج کسی نے حافظ کل قرآن پڑھیا، کسی نے کسی قاری صاحب کل قرآن پڑھیا، کسی نے کسی عالم کل قرآن پڑھیا. حسین نے اس ماں کل قرآن پڑھیا جڑی ماں نے محمد کل قرآن پڑھیا. میرے آقا علیہ نعمت صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ قرآن اہل بیت دے نالے، اہل بیت ہمیشہ قرآن دے نالے. نبی کریم علیہ السلام دسنا چاہ رہے کہ میرے غلاموں جو تو ہنو کدے قرآن و سمجھن دی لوڑ پوے نا، تو قرآن دی سمجھنا آوے تے محمد دی آل دے بوے تے آ جایا جے تے جو تو ہنو آل دی سمجھنا آوے تے پھر قرآن پڑھے آ جائے. آل دی عظمت قرآن دسے گا تے قرآن دی عظمت آل دسے گی. تو آئیے اسی قرآن دی آیات بینات لے کے کربلا دے ٹپے تے کھلوتے حسین دی بارگاہ چ چلیے تے عرض کی تھی حضور اے اطمینان کی ہوندہ ہے. پڑھا ہوں میں قرآن. میں اکثر دسنا کہ میں نے لیکچر دینا بھی آندہ میں اردو اچھ بھی تقریر الحمدللہ کر لینا ترنم نلوی بغیر ترنم نلوی. تے جے تو سائنج دی سبحان اللہ کھو گے. ویسے رات 2:30 بجے بندہ سبحان اللہ کہن جو گا رہندہ نہیں، تے بندہ تقریر کرن جو گا بھی نہیں رہندہ اس ویلے رات دے. مگر ہن میں حاضرہ توڑی خدمت ہے جو تو سبحان اللہ کہنی ہے تے میں تو انہوں کربلا تو نا مدینہ طیبہ چھڑ کے آ رہے ہیں. جنہیں میرے نال چلنا بلا اپنا تے نال دے دا ہاتھ چکے اچھا جا بولے سبحان اللہ. یا اللہ حاج دیاں درخواستہ بینکہ چسبو دیاں آج جا رہی ہیں اپنی امی نالو حاج کر کے آوے جڑا سارے تو اچھا بولے سبحان اللہ. ہون جڑا اس تو اچھا بولے رمضان شریف اچھا اپنے ابو نالو برا کر کے آوے. ہون جڑا اس تو اچھا بولے ہاتھ چکے بولے آج رات سوئے تے خواب اچھ مدینے دا ماہی تشریف لکے آگے. تیرا کی جاندہ مولا جڑا اس تو اچھا بولے انہوں جاگ دیا محفل چی حضور دا دیدار نصیب فرما. ماشاءاللہ ماشاءاللہ ماشاءاللہ. ہن سنیے قرآن. اللہ کریم نے رجا فرمایا یا ایھا النفس المطمئنہ ترجعی الی ربک راضیۃ
عبدی فادخلی فی عبادی وادخلی جنتی۔ پروردگار نے فرمایا اے اطمینان والی جان، سکون والی جان، حضرت علامہ قاضی ثناء اللہ پانی پتی نے رجا فرمایا انسان دی اکھ دے سامنے او دی کائنات اجڑ جاوے، او دے سامنے او دی ساری کمائی اجڑ جاوے، پھر بھی اللہ دے ذکر چ انسان سکون ملے، انہوں اطمینان کیا جاتا ہے۔ آؤ جڑا آیت لے کہ قرآن مجید کربلا تے ٹھپے دے کھلوتے حضرت حسین علی مقام دی بارگاہ سے چلی ہے۔ نوجوانوں میرے امام دا قافلہ مدینہ طیبہ تو ترے آؤ، حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ، اے دا قافلہ مکے پہنچے آؤ، حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ، مکے تو ٹرے کربلا بن جا رہے، حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ، کربلا دے ٹپے پہ ڈیرے لگے گئے، حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ، سات محرم دے دیالے پانی بند کیتا گیا ہو، حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ، 10 محرم دا دیالہ آیا ہو، حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ، نوجوانوں دے سامنے او دا ہر قربان ہو گیا ہو، حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ، او دے سامنے قاسم دی جوانی لٹی گئی، حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ، او دے پتر اکبر دے سینے دے تیر چل گئے، حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ، او دے سامنے عباس دے بازو کٹے گئے، حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ، او دی نکی جی سکینہ پہنوں دی ہے، حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ، او دے 6 مہینے دے عسکر دے حلقے دے تیر لگی آؤ، حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ، پتہ نہیں کربلا دے میدان اندر حسین اللہ دے ذکر چکنا کچھ چین آ رہے آؤ، کہ سر میں دے دی نوک تے چڑھے آئے، او اللہ دا ذکر کری جا رہے آؤ۔ ٹھیک رہو بڑھ صاحب انہوں کو بھئی تقریر تے نہ کرنی بیٹا انہوں کہندے نے اطمینان یا ایتھا النفس المطمئنہ، اے اطمینان والی جان، پتہ نہیں حسین نو کنہ کو رب دے ذکر چ سکون مل کہ ساری کائنات اکھاں دے سامنے لٹی گئی، اپنا سر بھی نیدے دی لوگ تے چڑھیا تو پھر بھی قرآن ہی پڑھی جا رہی ہے، تلاوت کری جا رہے ہیں، ذکر الہی کری جا رہے ہیں، انہوں اطمینان کہنے پھر جے کوئی ناراض نہ ہوئے علم والا تے میں کہہ دے کہ یا ایتھا النفس المطمئنہ دا ترجمہ کرا کے رب فرما رہے اے حسین، اے اطمینان والی جان، اے سکون والی جان، ارجعی الہ ربک راضیۃ مرضیہ، اس حالت چ میری بارگاہ چاہ کہ میں تیرے تے راضی تے تو میرے تے راضی۔ کون ہے اتنی بڑی دنیا دے اندر جڑا اٹھ کے کہے کہ میرا رب میرے نہ راضی ہے؟ کسی کل کوئی دعویٰ کرن دی دلیل نہیں۔ کون کہہ سکتا کہ رب راضی ہے کہ ناراض ہے؟ پرواہ حسین تیری عظمت تو صدقے جاواں، او دے سامنے او دے پتر دی لاش پئی ہے، او رب تے راضی ہے، او دے سامنے او دے پتر دے حلق دے تیر لگ گئے نے، او دی نکی جی سکینہ بھی رو دی ہے، پر حسین آسمان والوے کے کہہ رہے تاثر مولا راضی ہے کہ ناراض ہے، تو یا بات ہے حسین 72 لاساں دے تیری جن کھڑائے اجے بھی پوچھنا رب راضی ہے کہ ناراض ہے؟ اللہ فرماتا حسین تو راضی ہے، عرض کی یا اللہ میں اکبر دے کے بھی راضی ہاں، میں اصغر دے کے بھی راضی ہاں، میں عباس دے کے بھی راضی ہاں، میں محمد دے کے بھی راضی ہاں، یا اللہ میں سارا کچھ دے کے راضی ہاں۔ فرمایا ارجعی الہ ربک راضیۃ مرضیہ، اللہ نے فرمایا حسین جو تو اجے بھی راضی ہیں میں تیرے تے راضی ہاں، پر جیڑا قیامت تک تیرے نام دا نعرہ مار کے مر جائے میں او دے تے بھی راضی۔
تے میرے تے مرے ہیں تے میں تیرے تے راضی ہوں، پر جڑا تیرے تے مر جائے میں او دے تے بھی راضی ہوں۔ دیکھو کربلا اندر کڈا کھیڑ حسین نے کھیڑے ہے، لوگو جانا دی منڈی حسین لا کے دین نانے دا وکدہ ہی لے لیا ہے۔ لوگ رب دی رضا مانگ دے، انہیں رب دی رضا ہی خرید لے، اکھا جی میں تو راضی ہے میں اوے کروں گا، جے تو اکبر لے کے راضی ہے میں او بھی دیواں گا، جے اشکر لے کے راضی ہے میں دیواں گا، جے پردیسی ویکھ کے راضی ہے میں دیواں گا، یا اللہ جے میں نے پکھا پیاسا ویکھ کے راضی ہے تے میں او بھی پکھ پیاس بھی دیواں گا، بس تو راضی ہو جا، جی میں راضی ہوئے گا میں اوے کراں۔ صوفیات اہل تصوف فرما دے نے رضا نہ منگو، کیونکہ رضا تے ہو رہے ہو دی کہا دے ویچے، یہ تا حسین دا حوصلہ جن نے رضا منگی، یہ رضا تے منگی حسین نے نا، انہیں آکھا جی میں تو راضی ہوئے گا مالک ہوئے کران گا، تے او دی مہربانی وہ سارا کچھ لے کے پھر بھی راضی ہے، یہ دی مہربانی یہ سارا کچھ دے کے بھی راضی ہے۔ فرمایا ارجعی الى ربک راضیۃ مرضیہ، اے دا اترنگ حضرت سخی سلطان باہو نے پیش فرمایا، لے چلنا پیر باہو دے دربار ہوتے، میں نے یقین ہے تسی ساری رات بڑی سبحان اللہ فرمائی ہوئے گی، بار بار ورد کیتا ہوئے گا، وظیفہ پڑھے ہوئے گا سبحان اللہ دا، مگر میرا دل کردہ ہونا سی کربلا تو مدینے تک جانا ہے، سفر بڑا لمبا ہے، میں نے توڑی سبحان اللہ نال نال درکار ہے، انہیں سبحان اللہ دے دیو میرا صبح تک گزارا ہو جاوے ہے۔ عارفان سلطان نے فرمایا عاشق ہوئے آئے دل رکھی باغے پہاڑا حسین کا پتیاں ہزار غلام کر جانی باغ پہاڑا منصور جے چک سولی جارے جنے واقب کل اسرارا سر سجدیوں ان چکیے پاہو پاوے کافر کین ہزارا۔ نہیں ہو سکتا، نہیں ہو سکتا، چلو اچھا ہر شاہی چینہ دی آگئی اللہ اکبر، ان تے کرونا بھی چینہ دا آگے ہے، اللہ تعالیٰ اپنے محبوب دا صدقہ پناہ چ رکھے، اپنے محبوب دے صدقے اللہ سارے نے اپنے حفظ و امان چ رکھے، اللہ اپنے پناہ چ رکھے نبی پاک دا صدقہ، فیصل آباد والے نبی سارے نو اللہ سارے نو اپنی پناہ چ رکھے، اپنے محبوب دا صدقہ۔ نوجوانوں پیر باہو نے فرمایا عاشق ہوں میں عشق کمامے تے دل رکھی وانگ پہاڑا، دل رکھی وانگ، یہ عشق کرنا ہی تے دل پہاڑ ورگا رکھی، اتھے مصیبتہ نے نا الف لام میم احاسب الناس ان یترکو ان یقولوا آمنا وهم لا یفتنون، مولانا ظفر علی خان نے آکھا سی یہ قتل گہے الفت میں قدم رکھنا ہے، لوگ آسان سمجھتے ہیں مسلمان ہونا۔ اگر میں ان امتحانات دا ذکر کرنا تو وقت درکار ہے، آؤ میں تو انہوں کربلا دے ٹبے تے لے چلا، 72 لاشاں دا ڈھیرے، امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ دے سینہ اقدس تے شمر بیٹھا ہے، شمر نے اس طرح کر کے جدو آپ دا سر اقدس جدا کرنے واسطے تلوار اٹھائی نا، امام حسین نے فرمایا ذرا ایک گڑی ٹھہر، آپ نے فرمایا ذرا اپنے سینے تو کپڑا ہٹا، انہیں کپڑا جدو سینے تو ہٹایا تو امام حسین مسکرا پہ، شمر بول کے کہنے لگا کہ حسین اے مسکران دا کیڑا ویلا، دشمن تیرے سینے تے میں تیرا سر تیرے تن تو جدا کر لگا تو اجے بھی مسکرا رہے، مسکرا کے فرماما لگے کہ میں نے پہلے بھی یقین ہے پر ہونو یقین ہور پختہ ہو گیا کہ میرا نانا واقعی سچا نبی ہے،
شمر کہنے لگا کیویں؟ فرمایا نانا پاک دی حدیث پاک سنیے کہ نانا جی نے فرمایا سی کہ میں ویکھ رہا ایک چتکبرے رنگ دا کتا، دو رنگا کتا میری آل دے خون وچ منہ پہ مار دے۔ آپ نے فرمایا کہ جدو تو میرے سینے پہ بیٹھا ہے تو میں نے محسوس ہویا کہ تیرا رنگ دو نے۔ جدو سینے تو کپڑا ہٹا کے دیکھیا تے ویکھیا تیرے واقعی دو رنگ نے، چونکہ شمر نو برس دی بیماری سی، اجنو ساڑھے پنجاب دے اندر پھل بیری کہندے نے، یعنی اے دے جسم دے دو رنگ سن، بعض لوگاں دے جسم تے سفید رنگ دے دھبے آ جاندے نے، برس پھل بیری۔ آپ نے فرمایا تیرے جسم تے داغ ویکھ کے میں یقین ہو گیا میرا نانا کنا سچا نبی ہے، کہ حضور نے فرمایا سی میں دیکھ رہا دو رنگا چتکبرے رنگ دا کتا میری آل دے خونے چ منہ پہ مارتا ہے۔ آپ نے فرمایا جو نانے دا آپ بھی فرمان سچا ہو گیا۔ اس ویلے امام علی مقام رضی اللہ تعالیٰ دے سینے تے جدو شمر بیٹھا تے گردنے چ تیر ہے، امام علی مقام نے زور لگا کے اپنی گردن نو پھیریا، اپنا سر اقدس سجدے چ رکھ کے تے آپ نے فرمایا سبحان ربی الاعلی۔ اس ویلے آسمان دے فرشتیاں دیا چیخاں نکل گئیاں، وہ جڑے فرشتیاں نے عرش نو اٹھایا نا وہ فرشتے بھی رون لگ پہ۔ عرض کی یا اللہ تو آدم نو بناوا لگیا، سانو آکھیا سی کہ میں بشر بنا لگا تا آکھیا سی نہ بناویں، خون ریزیاں تے فساد کرے گا، تو سا فرمایا سی انی عالم ما لا تعلمون، جو میں جاننا تسی نہیں جان دے، پر سانو سمجھ نہیں سی آندی کہ بشر نو انسان اللہ نے بنایا کیوں؟ پر کربلا دے حسین دے آخری سجدے نے فرشتیاں دیا کروڑا سال دیا عبادتاں تا مان توڑ کے رکھ دیتا۔ فرشتیاں نو پتہ چلیا کہ رب نو تسبیحاں پڑھن والے فرشتے نہیں چاہی دے، رب نو تے انج دے یار چاہی دے نے جڑے او دے نا تے پتر بھی قربان کری جاندے نے تے سجدے بھی انہوں ہی کری جاندے، رب نو تے انج دے یار چاہی دے جڑے او دے نا تو اپنے پتر قربان کر کے، فرشتیاں دا تے پتر ہے ہی نہیں نا، فرشتیاں تے اولاد ہے ہی نہیں نا، فرشتیاں دی ساری تاریخ دے اندر اج تک کوئی فرشتہ رب دے نا تو قربان نہیں ہویا، یہ انسان دا شرف ہے۔ ایویں نہیں والا قد کرمنا بنی آدم دا تاج انسان دے سر تے سجایا گیا، یہ انسان دا شرف ہے، یہ او دی راہ چ قربان بھی ہوندا ہے، مال بھی قربان کردا ہے، اولاد بھی قربان، جان بھی قربان کردا ہے، وطن تے عزت بھی قربان کردا ہے، تے پھر بھی سجدے انہوں ہی کری جاندا ہے، یہ انسان دا شرف ہے۔ اے حسین دے سجدے نے دسیا، اے کربلا چ حسین دے سجدے دسیا کہ اللہ نے انسان نو کیوں پیدا فرمایا سی، انی عالم ما لا تعلمون دا مطلب کی سی، اے کربلا چ حسین نے دسیا۔ آؤ نوجوانوں کربلا دے بعد بھی ایک کربلا ہے، 10 محرم دی جمعے دی نماز تک او کربلا ہے جڑی حسین نے دیکھی ہے، تے ظہر تو بعد تے جمعے تو بعد جڑی کربلا ہے او حسین دی بہن زینب تے زین العابدین نے دیکھی ہے۔ میں اس کربلا دا ذکر کرنے لگا جڑی 10 محرم دی ظہر تو بعد دی کربلا ہے۔ امام علی مقام رضی اللہ تعالی عنہ دا جدو سر اقدستان تو جدا کیتا تے نیزے دی نوک تے لٹکا کے جدو یزیدی ایک دوسرے بل تے دوسرا تیسرے بل پہ سٹتا سا، حضرت امام علی رضی اللہ تعالی عنہ تو کسی نے پوچھا سی حضور کربلا دے میدان چ امام علی مقام رضی اللہ تعالی عنہ گھوڑے تو زمین تے کتنی دیر چ تشریف لے آئے؟ آپ نے رو کے فرمایا جن نہ پوچھے تے چنگی کر، انہیں عرض کی تھی تسی حسین دے پترے ہو، تسی نہ دسو تے کون دسے گا؟ آپ نے رو کے فرمایا 9 دقیقہ 9 منٹ لگے، انہیں عرض کی تھی گھوڑے تو زمین تے ہوندے تے 1 منٹ نہیں لگدا، 9 کیوں لگے؟ آپ نے فرمایا 9 منٹ تک میرا دادا حسین نہ گھوڑے تے سی تے نہ زمین تے سی، حضور کتھے سن؟ آپ نے فرمایا اس ویلے یزیدی اپنی نیزیاں دیا نوکاں تے چک کے حسین نو پھر دے رہے سن، ایک دوسرے بل تے دوسرا تیسرے بل سٹدا سی۔ فیصلہ بات نوجوانوں جدو حسین علی مقام تے جو ظلم کر دے ہون گے، اس ویلے حسین دی بہن زینب کیویں روندی ہوئے گی، اس ویلے میرے امام دی بیٹی سکینہ کیویں کرلاندی ہوئے گی۔ حضرت امام موسیٰ کاظم رضی اللہ تعالیٰ عنہ تو کسے پوچھا کہ کربلا چ امام حسین نو کتنے زخم لگے سن؟ کوئی کہندا 72، کوئی کہندا 82، کوئی کہندا 103، کوئی کہندا 182، تو حضور کتنے زخم آئے؟ روح کے ارشاد فرما لگے کربلا چ میرے دادے حسین نو اتنے زخم لگے سن جتنے قرآن دے حرف نے، جتنے قرآن دے حرف نے۔ اس ویلے امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ تے بیت دی ہوئے گی تے آپ دے اہل خانہ تے کی بیت دی ہوئے گی۔ پر نوجوانوں میں جڑا رنگ پیش کرنا چاہتا
جدو میرے امام علی مقام دا اس طرح کر کے یزید دی سر اتار رہے سنا، اس ویلے او سامنے حسین دی بہن زینب خیمے دے اندر ظہر دی نماز پہ پڑھ دی سی۔ میں کی دسنا چاہنا، کربلا دا واقعہ سن کے صرف چلے نہیں جانا، نعرے لگا کے سبحان اللہ کہہ کے سبق بھی لگے جانا ہے۔ امام زین العابدین تے سیدہ زینب صادق اور کربلا دے دو چشمدید گواہ نے۔ امام زین العابدین فرما دے ساڈا قافلہ مدینے ٹرے، اسی مکے آئے، اسی مکے تو ٹرے تے قافلہ طے کر کے سفر تے اسی کربلا پہنچے۔ کربلا چ قربانیاں پیش کر کے اسی قیدی ہو کے دمشق دے بازاراں تک گئے، یزید دے قید خانے چو نکلے تے اسی مڑ مدینے آئے۔ فرما دے نا 6 مہینے دے وچ کتنیاں قربانیاں دین دے بعد بھی میں مدینے تو لے کے مڑ مدینے آن تک اپنی پھپھو زینب دا ایک تہجد دی نماز سجدہ بھی چھوٹدا نہیں ویکھیا۔ آج کربلا والے دا پیغام، اتنا سفر، اتنی بھوک تے پیاس، اتنی قربانیاں تے فرض نماز تے ایک پاسے رہ گئی۔ امام زین العابدین فرما دے میری پھپھو زینب نے ایک تہجد دی نماز بھی نہیں چھڑی پورے سفر۔ آج کربلا والے دا پیغام، جب امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ دا سر اقدس اتاریا، اس ویلے سیدہ زینب ظہر دی نماز پڑھتی تو جدو یزیدی امام علی مقام دے سر اقدس لے کو دوجے والے پہ ساٹھو دے سانا، اس ویلے سیدہ زینب خیمے چا اثر دی نماز بھی پڑھتی سی۔ اثر دی نماز دا ویلا تو سیدہ زینب فرما دیا میں اس طرح کر کے سلام پھیرے، تو یزیدیہ نے جدو خیمے انہوں اگا لگا دیتی ہے نا تے مال غنیمت سمجھ کے تے ماذا اللہ مال لٹ رہے، خیمے انہوں اگا لگا دیتی ہے۔ ایک ظالم یزیدی میں میرے امام حسین دی 7 سال دی بیٹی سکینہ دے کنہ دیاں بالیاں بھی کھو کے لے گیا، سکینہ دے کنہ چو خون دا فوارہ نکلیا تو سکینہ روندی پھپھو کا لا کے پہ روے، پھپھو پھر کنہ دیاں بالیاں اتار کے لے گیا، میرے کن پھٹ گئے۔ سیدہ زینب نے ادھر سلام پھیرے تو سکینہ کنہ والا ویکھ کے پہ روے، ادھر سلام پھیرے تو آپ نے دیکھا کہ عورت پانی دا پیالہ پکڑ کے کھڑی ہے۔ سیدہ زینب نے جو پانی دا پیالہ پیش کر کے تے عرض کر دی سید زادی میرا پانی قبول فرما۔ سیدہ زینب نے پانی وال ویکھا، اتنے دنوں دے بعد پانی ویکھا تو رو کے فرما دیا نے جدہ انج دا ویر دنیا تو پیاسا ٹر جاوے او دی بہن کو پانی نہیں ہو پیتا جاندا۔ آپ نے پیالہ ہٹا دیتا، عورت رو کے عرض کر دی سیدہ میں کوئی بیگانی تے نہیں، کربلا دے پہلے شہید حضرت ہور دی بیوی، میرا شوہر اپنا خون دے کے کربلا چے حصہ پا گیا، میرا پانی قبول کیتا جاوے، میرا کربلا چے حصہ پہ جائے۔ نوجوانو سیدہ زینب نو 3 دن دی پیاس تے کئی دن دی بھوک، پانی دا پیالہ پکڑیا نا، خیال آیا میرے ویر حسین نے انہیوں قربانیاں دیتیاں تے او زین العابدین 14 سال دا میرا ویر حسین دا پتر بے ہوش بخار دے نال ان پانی نہ پلاوا، پیالہ لگے زین العابدین دے خیمے دے اندر آئیاں، لبا نال پیالہ لگا کے فرما دیا اٹھ زین العابدین پترا یتیم ہو گیا ہے، اٹھ میں پترا پانی پی لے۔ زین العابدین اکھا کھولیاں فرما دینے پردیسیاں دل پیار والے کون سیدہ زینب فرما دیا میں تیری پھپھو زینب آئیاں۔ زین العابدین پیالہ ہٹایا عرض کر دینے پھپھی اماں تُسا پانی پیتا یا نہیں پیتا ہو؟ فرما دیا میں پترا تو چھوٹا پہلے تو پی لے، عرض کی تھی پھپھی اماں یہ پہلے چھوٹے ہی پینا ہے پھر میری بہن سکینہ نو پانی پلا دے۔ سیدہ زینب فرما دیا آنے میں پیالہ لے کے سکینہ دے کھول آئی، سکینہ دے لبنل پیالہ لگایا ہٹا کے کہن لگی پھپھی اماں یہ پانی پلانا میرے ویر زین العابدین پلا دے۔ سیدہ فرمان لگی میں پانی لے کے گئی ساؤ، وہ کہتا پہلے چھوٹے پین گئے پھر بڑے پین گئے۔ سیدہ سکینہ نے پانی دا پیالہ پکڑیا، کربلا دے میدان وال دوڑ پئیاں۔ سیدہ زینب فرما دیا دی سکینہ نی ٹھہر جا
کتھے چلیے مڑ کے کہن لگی پھپھی اماں یہ پہلے چھوٹے ہی پینا میں اصغر نو پانی پلان چلی او تے میرے نالوں بھی چھوٹا ہے سکینہ نو ٹھوکر لگی پانی دا پیالہ کربلا دی ریت نے چوس لے آؤ حسین دی سکینہ پیاسی رہ گئی میاں صاحب فرما دینے طاقت ہندیاں او نزور دلایا او بیٹھے من رضائی دنیا کو پیاسے تر گئے او دین دنیا شائی دنیا تو پیاسے ہی ٹر گئے دین دنیا دے سائیں سیدہ زینب جا کے تے سکینہ نے چکے تے گود چلیا کے بٹھایا نوجوانوں ادھر مغرب دینا اذان دا ویلا ہو گیا نکھا نکھا اندھیرا کربلا دے میدان وچ سیدہ زینب نے مغرب دی نماز پڑھی مغرب دی نماز پڑھ کے فرما دیا جدو اندھیرا چھا رہا تو میں نے خیال آیا میرے ویر حسین نے جاندی والی آکھیا سی میری سکینہ دا خیال رکھیا جی تے اج بن باپ دی بیٹی تے یتیم ہو گئی ہے تے باپ دی لاڈلی سی تے سکینہ کدھرے پریشان ہوئے گی میں انہوں ڈھونڈ کے آواں کتھے وے آپ فرما دیا میں آواز دیتی بیٹی سکینہ کدھروں آواز نہ آئی سیدہ زینب فرما دیا میں 1 2 3 جلیاں خیمے دے اندر جا رہی ہے کہ سکینہ کتھے وے ماں دی گھودے چ بھی نہیں ویر زین العابدین کل بھی نہیں شہربانوں کل بھی نہیں کتھے وے سکینہ کتھے گئے اپنی ماں رو باپ دی گھود چ بھی نہیں آپ فرما دیا کہ میرا کلیجہ کم چلے آکے در عشاء دی نماز دا ویلا ہو گیا سکینہ نظری نہیں آ رہی سیدہ زینب فرما دیا کہ میں پریشان ہو کے سکینہ نو خیمے پہ ڈھونڈ نہیں گا رات دا اندھیرا گہرا ہو گیا سکینہ نظری نہیں آ رہی سیدہ زینب فرما دیا میں ڈھونڈ دیا جب کربلا کے میدان چی آئی دیکھیا حسین دی نکی جی دے بیٹی سکینہ اپنے باپ دے قدمان لاش نہ لپٹ کے سٹی ہے سیدہ زینب نے آگے ہلا کے فرمایا نی سکینہ یہ تکیب بھی کرنی ہے سکینہ دی چیخ نکل گئی عرض کر دیا پھپھی اماں بابا دے سینے تے سوندی رہی میں نے بابا بغیر نیند نہیں آندی میں تے بابا دے سینے تے سونے آئی ساؤ فرما دیا نہیں بیٹی قدمہ چکے لیٹی ہے عرض کر دیا پھپھی اماں سینہ تے تیرہ نل چھلنی ہی ہو گیا ہے سینے تے جگہ نہیں ملی بابا دے قدمہ چ سو گئی ہے سیدہ زینب چکے خیمے والے جا رہی ہے اپنی اولادہ نل پیار کرنا بانے ہو حسین دی نکی جی بیٹی نے مڑ کے باپ دی لاش والے میں کے آؤ کہ کہن لگی بابا خیمے جے پھر جوانگی جے بازا کرو روز سینے سے سلان آیا کرو گی اس ویلے حسین علی مقام دی لاش اتر پہ گئی امام رہتے ماں پہ مقیبے اے ویر مرنے میرا ویلا اے باپ مرے اے محمد بخشا اے مک جانا جے میلا سیدہ زینب نے لیا کے سکینہ نو گوچ رکھے تھپکی دے کے سلایا پتہ نہیں آج کی میں دی رات کربلا دے میدان چ کربلا والے تھے بڑی ڈاڈی تے اوکھی رات سی ہو میاں صاحب فرماتے نے لمبی رات وچ چھوڑے والی تے گزری سہ وریاں دی خبر لے آوے کون محمد سجنا دور گیا دی اتے رات کی میں گزری کو زینب نو پوچھے اور جس موقع تے زین العابدین ورگے پتر بھی بے ہوش ہو گئے نا اتھے علی دی بیٹی سی اتھے علی دی بیٹی ہے وہ جڑی حوصلے والی بیٹی ہے وہ
وہ کربلا دے میدان چ عورت ہو کے حسین بن گئی اور وارث بن گئی علی دی نسل دی ادھی رات دا ویلا تے سیدہ زینب فرما دیا میں نے خیال آیا کہ جنگل بیابان ہے ساڑیاں لاشاں نو کوئی نقصان جانور نہ دے امام حسین دی تلوار پکڑی تے سیدہ زینب کربلا دے میدان چاہیے ایک ایک لاش کوئی اوت چک کے لیا کے تے ڈھیر لگا لے اس بی بی پاک دا حوصلہ دیکھ 72 لاشاں دا ڈھیر ہے جتھے بڑے بڑیاں دے کلیجے کم جاندے اللہ نہ کرے گھر چ ایک میت ہوئے تے رات نیند نہیں ہوندی او دے ویڑ چ 72 لاشاں دا ڈھیر ہے تے بیگانی ایک بھی نہیں ساریاں اپنے آدیاں کدھرے ویران دیا کدھرے پتران دیا کدھرے بھانجیاں دیا کدھرے بتیجیاں دیا لاشاں کدھرے ویران دیا لاشاں کربلا دے میدان چ 72 لاشاں دا ڈھیر لگا کے نا تے علی دی بیٹی تلوار پکڑ کے تے پہرا پئی دے وے میں نے قسم رب وحدہ دی جنہ موقع تے عورتاں وین کر دیا نا انہاں موقع تے حسین دی بہن سجدے پہ کر دی سی جے لکھا سلام نے نا حسین دے آخری سجدے نے تے کروڑا سلام نے زینب دے سجدے آندھی میں ایک چراغ سر شام جل گیا زینب کو 2 دعائیں سلام بچ گیا واسیدہ تیری عظمت نو سلام پہرا پہ دے حسین دی بہن ادھی رات ویلے لاشاں دا پہرا ادھی رات ڈلی تو فرما دیا میں ویکھا دور کسے نا سواری دے ٹاپاں دی آواز آبے کوئی آ رہے ہیں آپ ویکھے فرما لگیا بے آن والے آ بے ترہ دھیان علامی میں اگے محمد شیر ستے ہوئی محمد شیر ستے ہوئی آن والا قریب آیا دے چہرے تے آپ نے ویکھا نقاب 2 نکیاں لاشاں والے اشارہ کر کے کہنے لگے لاشاں کی دیا نہیں ماں سی نا رو کے فرما دیا میرے پترہ دیا لاشاں انہیں پوچھا ہو 2 لاشاں کی دیا فرما دیا میرے ویر حسین دے پترہ دیا لاشاں انہیں پوچھا کون ہے جڑا نیدے دی نوک تے قرآن پہ پڑھ دے رو کے فرما دیا میں پردیسان دا ویر حسین ہے وہ آن والا ٹر پہ سیدہ دینبے کے فرمان لگی ابے آن والے جاندی وری دس جتو کون ہے پردیسیاں دے حال پچھن والے کون ہیں انہیں اپنے چہرے تو نقاب ہٹایا تے آواز آئی خود غریب جاؤ نانا بچیڑی تیرا پیرا دیکھنے آیا اس ویلے اتھے سے نانا جدو اصغر گیا ترہا رات گزری جیویں گزری یا زینب جاندی یا زین العابدین جاندی اگلی صبح ہوئی نا تے ظالمہ یزیدیہ نے امام علی مقام دا قافلے دا ایک اونٹ ذبح کر کے تے گوشت بنائے تے سالن بنائے تے کھانا اپنے لشکر دا پکایا جب سارے یزیدی کھانا کھان واسطے بیٹھے نا تے اچانک سارا سالن خون بن گیا ایک یزیدی نے آکے امام زین العابدین نو کوڑا مارے تے کہہ لگا تو سانو دسیا کیوں نہیں تیرا اونٹ بیمار ہے آپ فرمان لگے میرا تے کوئی اونٹ بیمار نہیں کہہ لگے تو جنگی کہہ دیئے تو سانو دسیا کیوں نہیں تیرا جانور بیمار ہے اسا تیرا اونٹ پکائے خون بن گیا تڑپ کے فرمان لگے ظالمہ کہ میرا کھیڑا اونٹ ذبح کی تھی یزیدی کہہ لگا جڑا کتار دے وچ 5ویں نمبر تے سی ہمیں زین العابدین دی چیخ نکل گئی رو کے فرمان لگے ظالمانو کیوں ذبح کیتا یودے تے بے کہتے میرا ویر اکبر مدینے آیا سی اس ویلے سیدہ زینب فرمان لگی پترائے نا ظالمانو کہہ دے تو سانو جتنا ذبح کرنا سی کر لیا اور رب دی قدرت دے تقدیر دے قانون بدل گئے اور رب نے حسین تک کوئی جانور بھی ذبح نہیں جے ہون دینا ایک خون ایمیں نہیں بنے رب چاندہ کہ ہن حسین دا کوئی جانور بھی ذبح نہ ہوئے ان ذبح ہون دیاں واریاں تو ہڑیاں آگئی آجائیں سیدہ زینب نے فرمایا میرے پتر زین العابدین انہوں نے کہہ دے ساڑھا امتحان مک گیا تو ہاڑا شروع ہو گیا اسا تے اپنی قربانیاں دے کے رب راضی کر لیا جائے ہن قربانیاں دی تو ہاڑی میری باری ہے
3 دن تک یزیدی کربلا دے میدان وچ رہے 3 دن دے وچ انہاں ظالماں نے اپنی لاشاں تے دفن کر لیاں مگر میرے نبی دی آل تے حضور دے اصحاب تے حضور دے اترے دوترے نبی کریم علیہ السلام دے دوتے امام حسین دے احباب دی لاشاں انجی کربلا دے میدان چ بکھریاں پئیاں نبی دے پتراں دے ہتھاں وچ ہتھ کڑیاں تے پیراں چ بیڑیاں پا دتیاں نوجوانوں اونٹاں دی کتار تے رسول اللہ دی بیٹیاں نو قیدن بنا کے تے اونٹاں دی نگیاں پشتاں تے بٹھایا گیا پلان بھی نہ رکھے کوئی گدی بھی نہیں رکھی کہ ہڈیاں انہاں نو چبن تکلیف ہو گئی رسول اللہ دی بیٹیاں نو جدو اونٹاں دی پشتاں تے بٹھایا نا تے قافلہ ٹرن لگا کربلا دے میدان وچ امام علی مقام دا سارے اقدس نیزے دی نوک تے رکھ کے نا تے او نیزہ امام زین العابدین نو ظالماں نے پکڑا دیتا تے اونٹاں دی مہار ایک ہاتھ وچ تے ایک ہاتھ وچ باپ دے سر والا نیزہ تے باپ دے سر وچ خون دے قطرات پتر دے چہرے تے ٹپک دے پیچھے جھاتی ماری رسول اللہ دی بیٹیاں کہتی اگے ویکھدے نے تے باپ دا سر نظر آندا بخار دی شدت اتنی کہ ایک قدم نہ ٹریا جاوے تے 14 سال دی اجے چھڑ دی جوانی اتنے بوجھ زین العابدین دی شخصیت آ گئے سیدہ زینب فرمان لگیاں پترا انہاں ظالماں نو کہہ دے کہ جدو کربلا چ ٹرو تے جاندے جاندے میرے ویر حسین دی لاش کولو گزر کے جایا میں جاندی والے ویر نو ملنا گرامی قدر حضرات امام زین العابدین رو رہے اتھرو آپ دے ڈگ دے جدو قافلہ ٹرن لگا نا میں کیڑا راگی پیش کرنا بی بی زینب دن بن کے شام والے جدو چلی تب گیا سی عرش خدا نالے قبر رسول دی حلی قافلہ ٹریا تھوڑی دور ایک بازار آیا اس بازار دے اندر ایک قصائی بکری پہ ذبح کر دے امام زین العابدین نے بکری ذبح ہوندی بیکھی تے اپنا بابا یاد آ گیا تے قصائی نو فرمان لگے او قصائی آئے بکری نو پانی پلایا کہ نہیں قصائی بے کے کہنے لگا جی میں نو مسئلہ یاد ہے کہ جانور ذبح کریے تو انہوں پانی پلا کے تے ذبح کری دا میں نو پانی بھی پلایا تے پٹھے بھی پٹھے لائے نے امام زین العابدین رو کے فرمان لگے کتنے ظالم ہو تسی او جانورانو پانی پلا کے ذبح کر دے سانو پیاسا ہی ذبح کر چھڑے آجے سانو پیاسا ہی ذبح کر دیتا آجے نوجوانو قافلہ ٹریا کہہ دیا دا او پچھلے اونٹ تے سیدہ سکینہ میرے حسین دی 7 سال دی بیٹی پچھلے اونٹ تے سب تو پچھلے جدو قافلہ ٹریا نا تے سیدہ سکینہ اس طرح کر کے دور باپ دا چہرہ ویکھ دی سب تو اگے امام حسین دا سیرے تے سب تو پچھلے اونٹ تے سکینہ بیٹھی وہ کدے دائیں کدے بائیں ہو دیا کہ میں نے بابا نظری آمد بابا نظری آمد اپنی بیٹیاں نال پیار کرنے والے ہو پترہ نال پیار کرنے والے ہو جدو سویرے کام تے جاندے ہو تے بچے کہندے نے نا کہ بابا شام کو میرے لیے فلان چیز لے کے آنا شام نے جدو باپ گھر آندے نے تے بچے باپ دا چہرہ نہیں ویکھ دے بچے باپ دا ہاتھ ویکھ دے نے میرا ابو کی لے کے آئے تے جڑا ہوئے یتیم وہ کدے وال ویکھے کنو آکھے کہ میرے لیے چیز لے کے آوے وہ یتیم لوگاں دے بچیاں دے منہ وال ویکھ دے کوئی سانو بھی کچھ دے دے پھر امام دی بیٹی اونٹ دی پشت تے کھلو کے تے باپ دے چہرے وال ویکھ دی دوسری شام ہو گئی ادھیرا ہویا نا تے سکینہ نو ایڈی دور تو بابا نظر ہی نہیں آ رہے سیدہ سکینہ اونٹ دی پشت اٹھ کے کھڑیا ہو گیا کہ بابا ویکھا اور جنہیں مہار پکڑی سی نا ظالم نے اونٹ دی اس ظالم نے سیدہ سکینہ نو تھپڑ ماریا حسین علی مقام دی بیٹی زمین تے ڈگ پئی قافلہ ٹردا جا رہے تے سکینہ ریت تے ڈگی رہ گئی بڑی دور جا کے اچانک امام حسین دے سر اقدس والا نیزہ زمین وچ کھب گیا یزیدی زور لگاندے نے نیزہ اکھڑدا رہے
ایک یزید نے امام زین العابدین نے کوڑا ماریا تے کوڑا مار کے کہنے لگا تیرا باپ نیدے دی نوک تے قرآن پڑھ سکتا ہے تے اے نہیں دس سکتا کہ ٹردہ کیوں نہیں، پوچھ اپنے بابا کو کیوں نہیں ٹردہ۔ امام زین العابدین رو پہ عرض کی تھی بابا میرے کل کوڑے نہیں کھا دے جاتے، بابا کیوں نہیں ٹردے؟ امام حسین دلہ بچی آباد پتر میری سکینہ ڈگ پئی، پتر میری سکینہ یوں تو ڈگ پئی۔ امام زین العابدین کہنے لگے پھپھی اماں میرے پیروں سے بیڑیاں نے، ذرا بیٹھا جے سکینہ کتھے رہ گئی۔ سیدہ زینب اپنے اونٹ دی اتری آئی، فرما دیا میں جلدی جلدی ٹردی قافلے تھے پیچھے آئی، دیکھا سکینہ ریند تے لیٹی آئی تے روکے پہ کہدی ہے ویرا ذرا مینوں نال لے جایا دے، ویر اکبر ٹھہر جا سکینہ ڈگ پئی آؤ، چچا عباس ذرا ٹھہر آ دے، سکینہ یوں تو ڈگ پئی ہے، کسے دی آواز نہ آئی تے کہنے لگی بابا ذرا ٹھہر آ دے، تہاڈی سکینہ ڈگ پئی ہے۔ سیدہ زینب چکے سینے نال لایا اپنے اونٹ تے لے کے آئیاں، سکینہ نو تھکیاں دے کے سلاندیاں تے نالے فرما دیاں دے شالا مرنا اے ویر کسے دے اے نہ ہون نمانیاں پیدا جس بین داؤ ویر نہ کوئی اس کی دنیا تو لینا۔ نوجوانوں اگلی رات بھی قافلہ انجی ٹردہ رہا، دوسرا دن آیا نا ایک قافلہ کے بازار چو گزر رہا، یزید نے شہرہ میں اعلان کر دیتا کہ جڑے شہر دے بازار چو ایک قافلہ گزرے لوگ کوٹھیاں تے چڑھ کے تماشا ویکھو۔ یزید نے لوگوں نے مشہور کر دیتا کہ ایک قیدی آ رہے نا، ایک حکومت دے معاذ اللہ باغی آ رہے ہیں، لوگوں نے پتہ ہی نہیں کہ رسول اللہ دیاں بیٹیاں آ رہی ہیں۔ اوہ گلیاں سن جتھے کدے او ویلا سی جدو سیدہ زینب شہزادی بنی، جدو مولا علی خلیفہ بنے تے مولا علی مدینہ چھڑ کے جدو کوفے آئے تے اے گلیاں سن جنہ گلیاں چو سیدہ زینب اپنے ابا مولا علی نہ شہزادی بن کے گزری سی۔ جو ای گلیاں جتھو زینب قیدن بن کے پہ گزرتی اس ویلے زینب تے دل تے کی بیت دی ہوگے گی۔ نوجوانوں لوگ کوٹھے تے چڑھ کے تماشا دیکھ رہے تھے، کسی نے نا کھجوراں دی مٹھی بھر کے نا چھوہاریاں دی سکیاں کھجوریاں دی اس طرح مٹھی سٹی، ایک کھجور ایک چھوہارا آکے نا تے سیدہ سکینہ دی گوچ ڈگیا، میرے امام دی بیٹی کئی دنہ دی پکھی پیاسی، وہ چھوہارا پکڑ کے منہ چ ڈالن لگی نا تے سیدہ زینب نے اس طرح انگلی ڈال کے منہ چ کڈ لیا تے متھا چوم کے فرما دیا سکینہ تیے دیکھی کدھرے صدقہ ہی نہ ہوئے، اسی نبی دی آلہ ساڑھے تے صدقہ حرام ہے کیونکہ سارا جگ تے ساڑھے صدقے کھاندہ ہے، اسی صدقہ نہیں کھاندے۔ نزدی ہے 2-4 دن ہور صبر کر لے، قیامت تک میرے نانے دی امت تیرے نا دیاں دیگاں پکا کے بند دی رہے گی۔ 2-4 دن ہور پیاسی لے لے، میرے نانے دے غلام تیرے نا دے ٹھنڈے پانی دیاں سبیلاں بند دے رہے گے۔ سکینہ 2 گھڑیاں ہور صبر کر۔ مسلمانوں قافلہ ٹریا بازاری چوتے کمائی وڈے رہی نا، سکی روٹی دے 2 ٹکر لگے آئی، سیدہ زینب دی تلی تے ٹکر آکے کہنے لگی ندھیے پردیسن لگنی ہے، قیدن لگنی ہے تے پکھے بھی لگنی ہے تے روٹی کھا لے، میرے کل سکی روٹی دے ٹکر ہی سن۔ سیدہ زینب او زینب ہے جیڑی مدینے دے سب تو امیر انسان دی بی بی سی، عبداللہ بن جعفر دی بی بی، جیڑا مدینے دا سب تو زیادہ امیر انسان تے تاجر ہے، جیڑی اتنی سخاوت کر دی کہ امام حسین ورگا سخی ایک دن آیا تے آپ نے فرمایا میری یہ پہنے ذرا تھوڑی سخاوت کریا کر کو بچے علی بھی جوڑ کے رکھ تے علی دی بیٹی نے اپنے ویر نو آکھیا ویرا مینوں انج لگدا جویں رب مینوں دیندا ہی ونڈن واسطے جنہ دے بویاں تے منگتیاں دیاں کتاراں رہندیاں سن، جو سمائی سکی روٹی دے 2 ٹکر لا کے زینب دی تلی تے رکھے، سیدہ زینب ٹکراں وال ویکھے تے اپنے سخی گھرانے وال ویکھے، ہٹا کے فرما لگی اماں
اسی منگن والے نہیں، اسی ونڈن والے ہاں، اسی ونڈن والے اماں۔ آپ جدو بولیاں نا تے مائی وے کے کہہ لگی نہیں دھیے تو کون ہے؟ سیدہ زینب فرما لگیاں اماں کہہ دیاں ذاتہ نہیں پوچھی دیاں۔ مائی کہہ لگی نہیں دھیے تو کون ہے؟ میں نے تیری آواز نا مدینے والی فاطمہ ورگی پہ لگ دی ہے۔ آج انہیں مہینے دے بعد پردیساں جو ماں دا ذکر آیا نا درداں تے دکھاں دی حالت ہے، سیدہ زینب دی چیخ ہی نکل گئی، رو کے فرما دیا ماں تو مدینے والی فاطمہ نو کیویں جاننی ہے؟ مائی کہہ لگی نہیں بچی ہے جدو میں جوان سا مدینے وسدی رہی ہوں، میں نبی دی بیٹی فاطمہ دے گھر نوکرانی رہی ہوں، نہ دے کپڑے دھوندی رہی ہوں۔ سیدہ زینب فرمان لگی اماں اور نہ بیلیاں دی کوئی گل سنا دے۔ مائی کہنے لگی ایک دن میں نبی دی بیٹی دی بار کہتے بیٹی جاؤ، سیدہ ملو پوچھ دیا ماں تیرا علاقہ کیڑا ہے؟ میں آگے سیدہ میں کوفے دی رہنے والی ہوں۔ سیدہ فاطمہ رو پئی ہوں، فرما دیا اماں کدے بیلا آئے گا تیرے کوفے دیا گلیاں ایک قافلہ گزرے گا، اللہ انہاں پردیسیاں تے قیدیاں نو روٹی کھلا دیویں، انہاں نو پانی پلا دیویں۔ اج میں اس سنت بھی پوری کرنی ہے، اج بڑی غریب آئی سکی روٹی دے ٹکر لگے آئی ہوں۔ سیدہ زینب فرما دیا ماں کوئی ہور گل سنا۔ میں کہنے لگی جدو میں مدینے بس دی رہی ہوں، نبی دی بیٹی فاطمہ دی ایک نکی جی بیٹی زینب سی، نانو لوریاں دے دی رہی ہوں، نانو بڑا پیار کر دی رہی ہوں۔ سیدہ زینب فرما دیا اماں میری آواز ایویں نہیں فاطمہ نال مل دی، میں نبی دی ہوئی فاطمہ دی بیٹی زینب مائی دی چیخ نکل گئی، کہنے لگی یا اللہ مینوں موت دے دو، اج میں کیڑا دیاڑا پئی ویکھنی آ۔ نبی دیاں بیٹیاں جنہاں دا کدے بازار وچ لوکاں نے نام نہیں سی لیا، اے ظالم نبی دیاں بیٹیاں نو بازاراں وچ لائے آئے نے، عرض کر دی یا اللہ مینوں معافی دے دے، میرا شمار کوفے والے چ نہ کری۔ قدم پھڑ کے کہنے لگی محمد یہ دیے جاندی واری مینوں دعا دے جاؤ۔ سیدہ زینب نے ہاتھ اٹھائے، عرض کر دیا یا اللہ جی میں پردیساں وچ اس اماں نے سانو پرونا بنایا ہے، جدوں محشر دا میدان آوے اس مائی نو ساڈا پرونا سمجھ کے معاف کر دئی۔ سیدہ زینب دے قدم پھڑے، مائی نے چیخ ماری تے مائی دی روح پرواز کر گئی، مائی دی روح پرواز کر گئی۔ اے ملک جنا تھی شرما کرے اے رب کرے وڈیائیاں، قیدی بن کے شام نو چلیاں، او علی دیاں جائیاں۔ ملک ملک جنہ تھی شرما کر دے۔ یہ رسول اللہ دیا بیٹی ایک دن میرے نبی ویکھے جبریل دروازے چ کھڑے، دروازے دے اولے حضور فرمایا جبریل اندر آ جا۔ عرض کیتی کملی والے کیویں آواں بیڑے چ تیری بیٹی فاطمہ بیٹھی ہے۔ حضور نے فرمایا تو تے فرشتہ ہے، تو تے آ جا۔ جبریل نے باروی ہاتھ جوڑ کر عرض کیتی کملی والے فرشتہ ہونا اپنی جگہ، فاطمہ دا حیا اپنی جگہ۔ ملک جناتیاں شرما کر دے، رب کرے بڑے آئیں قیدی بن کے شام نو چلیاں، او علی دیاں چھائیاں۔ امام زین العابدین اونٹاں دی بہار پکڑی تے باپ دے سر وال میزہ پکڑیا تے ٹورے جا رہے تے روندے جا رہے۔ بازار ایک بابا ملے تے کہہ لگا پترا نہ رو، تو کو کلہ قیدی تے نہیں نہ بنیا، اللہ دا نبی یوسف بھی تے قیدی بنیا سی نہ رو پترا۔ امام زین العابدین فرمان لگے بابا میری تے یوسف دی قید کوئی ایک جائی تے نہیں نا، تے
تے بابا رک گیا، کہنے لگا تیری تے یوسف دی قید چ فرق کی ہے؟ آپ رو کے فرمان لگے قید یوسف دی قید عابد دی، ایک قید یوسف دی تے قید عابد دی، اس وچ فرق ہزاراں، یوسف قید اکلا ہویا، میرے نال نے پردے داراں، تے 40 سالاں پچھوں یوسف مل پیا باپ تے بھائیاں، روز قیامت تی کر دے گیا، اے میرا باپ جدائیاں۔ امام زین العابدین قافلہ لے کے جا رہے کوفے دے بازار جو، یحییٰ نام دا یہودی اپنے مکان دی چھت تے بیٹھ کے تے تورات دی تلاوت پیا کرے، ادھر گلی چو قافلہ گزریا، اچانک دے کرنا چنا قرآن دی آواز آئی، تے قرآن دی آیت دی آواز آئی، وَسَيَعْلَمُ الَّذِينَ ظَلَمُوا أَيَّ مُنْقَلَبٍ يَنْقَلِبُونَ، قرآن دی اس آیت دی آواز آئی، وَسَيَعْلَمُ الَّذِينَ ظَلَمُوا أَيَّ مُنْقَلَبٍ يَنْقَلِبُونَ، انہیں ارد گرد ویکھیا کون ہے جڑا ایڈی مٹھی آواز نال قرآن پہ پڑھ دے، وہ یحییٰ یہودی نے ویکھیا کہ وہ دے مکان دی چھت دے بالکل برابر ایک سر جا رہے، ایک چہرہ جا رہے، وہ دے لب پہ ہل دینے تے قرآن دی آواز، وہ دوڑ کے گلی چایا، پر جدو گلی چاہ کے ویکھیا تو انہیں ویکھیا صرف ساری سر ہے، تھلے وجود کوئی نہیں، تو قرآن پہ پڑھ دے، دوڑ کے امام زین العابدین کو لگا اے کون ہے؟ ایڈی مٹھی آواز، ایسا عربی لہجہ، ایک قرآن پڑھن والا کون ہے جیدہ وجود بھی کوئی نہیں، تو قرآن نیزے دن نوکتے پہ پڑھ دے، فرما لگے اے میرا بابا حسین ہے، کہنے لگا او حسین، وہ جڑا علی دا پتر ہے، وہ جڑا محمد دا دوتر ہے، فرمایا ہاں ہاں اے اوہی حسین ہے، انہیں امام زین العابدین دے قدم پھڑے تے کہنے لگا سونے اپنے نانے دا کلمہ پڑھا، باقی گلہ بعد اچھ کرا گے، آپ نے فرمایا تو یہودی ہیں کلمہ کیوں پڑھنا چاہ رہے ہیں؟ کہنے لگا منو اجے بھی کلمہ نہ پڑھا، ادھا لت ہے اسے، ادھا نانے دے سچے ہون دی دلیل ہے، انہیں کلمہ پڑھیا مسلمان ہویا، انہیں پوچھا حضور کیوں اج قیدی ہو؟ آپ نے فرمایا یزید دی فوج نے سانو قیدی بنا لے، وہ یحییٰ جڑا نو مسلم سی، انہیں اعلان کیتا، بہت بڑے قبیلے دا سردار سی، انہیں آکھا سارا قبیلہ کٹھا ہو جاؤ، جدو قبیلہ پتر پوترے دوترے کٹھے ہوئے نا دے بھانجے سارے بتیجے، انہیں آکھے آ جڑا نیزے تے نوک تے قرآن پہ پڑھ دینا، اے میرا مرشد ہے، اے میرا مرشد ہے، اے ظالمہ نے میرے مرشد تے ظلم کیتا ہے، تے آج یا جان روے گی تے یا یزیدی رہنے گے، آؤ رل کے تے یزیدیت تے انہیں اپنے شہر دے بازاری تے یزیدی فوج تے حملہ کر دیتا، کہ یزیدیہ نو واصل جہنم کیتا، آپ بھی شہید ہو گیا، یزید نو پتہ چلے انہیں اعلان کر دیتا کہ ہن بازاراں چو نہ گزرو کدرے بغاوت نہ ہو جائے، کہ لوگوں نے پتہ چل گیا کہ میں نبی دے توترے نو شہید کرا دیتا ہے، میری حکومت دے خلاف بغاوت ہو جائے گی، انہیں اعلان کیتا کہ انج کرو کہ ہن قافلہ جنگلہ میں چلے کے آؤ، شہری آبادی چو نہ گزرے آگے، یزیدی فوجی قافلہ لے کے جنگل وال ٹر کے، ابو الخنوق ایک یزیدی سی فوج دے اندر، وہ ڈیوٹی لاگے کہ آج رات تو امام حسین دے سر اقدس دا پہرہ دینا ہے، ابو الخنوق کہندہ کہ جنگل اچھ سارے یزیدی سو گئے تے میں نہ وکھیا کہ جنگل دے ایک کنارے تے ایک گرجا گھرے عیسائیاں دا عبادت گیا، انہیں خواب اچھ وکھیا کہ اچانک ایک فرشتہ دوڑ دا رہے تے کہہ رہے رستہ چھوڑ دیو کملی والے آ رہے، ابو الخنوق کہندہ کہ میں اٹھ کے کھڑا ہو گیا کہ نبی پاک آ رہے نے، میں بھی حضور دی زیارت کرا،
ادھر سرکار دی سواری آگئی تے ابو الخنوق کہندہ فرشتیاں دی فوج ہے. ایک فرشتے نو کہنے لگا منو بھی ذرا حضور دی زیارت کراؤ ملاؤ میں بھی حضور دا کلمہ پڑھے. انہیں فرشتے نے تھپڑ ماریا. تھپڑ مار کے کہنے لگا نالے نبی دے دوترے نو قربان کر دیتا تے نالے نبی دیاں زیارتہ مانگنا ہے. انہیں تھپڑ ماریا تے ابو الخنوق دی اکھ کھلی تو انہیں دیکھا کہ دا سارا چہرہ اس سائڈ تو جل گیا جدھر تھپڑ ماریا گیا. اچانک انہیں دیکھا کہ عیسائیاں دے گرجے دا پادری ہو دے سامنے کھڑا ہے. اس طرح کر کے نا پادری تے امام حسین دے سارے اقدس والے ویکھے جا رہے تے پوچھدا اے کون ہے؟ ابو الخنوق کہنے لگا جا بابا تینوں کی لگے کون ہے؟ کہنے لگا بیلیا دس ایک کون جڑا نیدے دی نیوک تے چڑھ کے ڈا مٹھا قرآن پہ پڑھ دے. میں اندر عبادت پہ کردہ سا پر ایدے قرآن پڑھن دی آواز نے میں کھچ کے دی بارگاہ چلے آندہ ہے. میں دس ایک کون ہے؟ ابو الخنوق کہنے لگا بابا جا اے حکومت دا باغی ہے. پادری کہنے لگا ظالمہ تیرا چہرے دی لعنت پہ دس دیئے باغی تو ہے. او دے چہرے دا نور پہ دس دا تے مسجد نبی دا کوئی نمازی پہ الگ دا تو مسجد نبی دا کوئی نمازی پہ الگ دا. کہنے لگا کسی نے دسی نہ ہے ساڑھے نبی دا دوترا حسین ہے. انہوں نے کہا ظالمہ ساڑھے عیسائیاں کل حضرت عیسیٰ علیہ السلام دے گدے دے پیر دا کھورے او کھور جڑے جگہ تے انہوں کنیسۃ الحافر کیا جاندے تے اسی عیسائی ہر سال کنیسۃ الحافر اس مقام تے جا کے حضرت عیسیٰ دے گدے دے پیر دے کھور دی زیارت کرن جانے گا. وہ ایسی تے اپنے نبی دے گدے دے پیر دے کھور دی زیارت کریے. وہ اتنے بے وفا ہوئے اپنے نبی دے دوترے نے قربان کر چھڑیا جو ظالم. انہیں آکھیا میرے کل جتنی دولت ہے ساری رکھ لے اج دی رات حسین دا سر منو دے دے. نوجوانوں 60 یا 80 ہزار درہم چو سودا ہو گیا. سودا ہو گیا 80 ہزار درہم. ابو الخنوق کو سر حسین نو لے کے تے او پادری جدو اندر گیا نا تے انہیں امام حسین دیاں ظلفاں چو کربلا دی ریت صاف کی تھی. میرے حسین دے سارے اقدس انہوں نے غسل دیتا چہرے انور نو وضو کرایا تے اس طرح تھالے چ امام حسین دا سر رکھ کے پھلا دیا پتیاں دے درمیان تے وہ اپنا خاندان لے کے بیٹھ گیا. ساری رات حسین قرآن پڑھ دے رہے تے سامنے بیٹھ کے سن دے رہے. جدو فجری ویلے دی اذانہ دا ویلا ہویا تے ابو الخنوق نے دروازہ کھڑکا کے کہا رات مک گئی سودا مک گیا لے آؤ حسین دا سر. انہیں نالے حسین دا سر واپس کیتا نالے 80 ہزار درہم دیتے تے نالے کملی والے دا کلمہ پہ پڑھا. ابو الخنوق حیرت نہ ویکھ کے کہنے لگا تینوں کلمہ کنے پڑھائے؟ کہنے لگا چلیا تو تے کسے کو سن کے پڑھیا نا مینوں راتی حسین دا نانا آپ پڑھا کے گیا. انہیں آکھیا اساں کلمہ پڑھ کے حسین دا سر اتار لیا تے پادری کہنے لگا میں لکھے سر کو قرآن سن کے کلمہ پڑھ لیا. تو سا کلمہ پڑھ کے سر اتاریا سا لکھے سر تو قرآن سن کے کلمہ پڑھ لیا. واہ حسین تیری عظمت تو صدقے. نوجوانوں قافلہ پھر ٹردا جا رہا. اگلی رات آئی تھی کہ جنگل آیا نا قیام کرنا سی رات. خولی یزید دا فوجی ابن سعد کو لا کے ابن زیاد کو لا کے کہنے لگا ابن سعد نے کہنے لگا کہ او سامنے میرا گاؤں ہے آج سارے حسین منو دے دے میں اپنے گھر لے جاؤں تے رات حفاظت کراں گا. سارے حسین لے کے خولی جدو گھر پہنچے نا سارے یزیدی جنگل چلیٹے. کہنے لگا میں بچے نو ملا ہوں. خولی جدو گھر پہنچے نا تے ادھی رات آویلا سے انہیں ویکھا بی بی بچے ستے نے. انہیں سارے حسین ویکھا کتے رکھا. انہیں ویکھا تندور دا ڈھکن اٹھا کے نا تے امام حسین دا سار تندور اچھ رکھ دے. ظالم ڈھکن اوپر رکھ کے نا تے جا کے کمرے چ لیٹ گیا. خولی دی بی بی بڑی اللہ والی سی. تہجد نماز پڑھن واسطے اٹھی تو نے ویکھیا کہ تندور وچوں نا روشنی نظر آ رہی. انہوں خیال آیا کہ میں تے رات تندور بجھا کے ستی سا یہ تندور اتنی روشنی کیوں ہے. وہ دوڑ کے تندور دے قریب آ کے انہیں جدو ڈھکن اٹھایا نا انہیں ویکھیا کہ اے آگ نہیں اے تا حسین دے متھے دا نور پہ چمکدا ہے. انہیں ویکھیا کہ سیدہ فاطمہ رو رہی ہیں ماں خدیجہ رو رہی ہیں جنتیاں حوراں رو رہی ہیں سیدہ مریم بھی آئیاں آسیہ بھی آئیاں حضرت بی بی حاجرہ تے سارہ بھی آ کے رو رہی ہیں.
دوڑ کے جا کے اپنے شوہر کو تھپڑ مار کے کہنے لگی وے اٹھ ظالما کتھوں آیا ہے؟ کہنے لگا بی بی مینوں سون دے میں بڑے دنوں دا تھکی آیا میں حکومت باغیاں نال جنگ کر کے آیا ہوں۔ او بی بی کہنے لگی وے ظالما او بیک سیدہ فاطمہ پیاں روندیاں نی اما خدیجہ روندیاں آئیاں نی کہنے لگی وے ظالما جنوں باغی پیا کہنا انہوں میں جاننی آؤں خولی اٹھ کے بیوی نو پوچھے جا تو کی میں نو جاننی ہے کہنے لگی یاد کر پچھلے سال میں حج کرنا مکے گئی شان میں حجر اسود کا بوسہ لینے گئی اتنا رش لوگ تھکے پہ مار دینے اچانک ایک نوری شکل والا کعبے چی آیا ہو لوگ حجر اسود چھڑ کے اسے قدم پہ چم دینے میں پوچھے لوگوں اے کون ہے لوگ آیا کیا بی بی تینوں نہیں پتا اے نبی دا دوترا حسین حجر اسود نو نبی نے ایک بار چمیا حسین نبی نے 8 سال چمیا لگی بے ظالمہ بے حسین دی قدر پوچھنی جا مکے تے مدینے پوچھو کہنے لگی بے ظالمہ دنیا دی دولت نہیں جڑے حسین نو شہید کیتا ہی ادھار مانگ کے کدے حسین دی داڑی دا وال مدینے لے جاندو نا تے جا کے کہندا میں حسین دا داڑی دا وال لے کے آیا مدینے والے تینوں سونے چ تول دینا سی ظالمہ دنیا دی دولت پیچھے حسین نو قربان کر آئے کہنے لگی جاوے تیرا میرا رشتہ ہی کوئی نہیں قیامت نو مصطفیٰ دی بیٹی نو کی مہوہ کھاما گی تو یزیدی ہیں پر میں حسین نہیں ہوں اور ٹوری تے خولی پیچھے بیوی دے دوڑ کے کہنے لگا کتھے چلیں گے اپنے بچیاں دا خیال تے کر وہ عورت جڑی مومنہ عورت سی کہنے لگی وے ظالمہ تو محمد دے بچیاں دا خیال نہیں کیتا میں تیرے بچیاں دا کی خیال کر کہنے لگی جا تیرا میرا رشتہ کوئی نہیں اس عورت نے جا کے جنگلہ چکدرے حسین دے نادیہ تسبیحاں پڑھ کے زندگی گزار دیتی میں تاریخ دی کتب وچ پڑھے اس دن تو بعد اس عورت نو کسی کدے ویکھیا ہی نہیں نوجوانوں یہ اتنی لمبی داستان ہے کہ میں نے کئی راتاں درکار نے مدینہ طیبہ دے سفر تک آؤ میں مقدی مقادے میں جدو یزید دربار امام حسین دا سر اقدس پہنچیا نا امام حسین دا سر اقدس جدو یزید دربار چا پیش کیتا گیا تو یزید اس ویلے چھڑی پکڑی سی انہیں چھڑی امام حسین دے ہونٹاں تے ماری اس ویلے حضور ایک صحابی بیٹھے سن 90 سال دے بڑیرے تڑپ کے فرما لگے ظالمہ اور نہ مارے نہ ہوٹن میں نبی نے چھوپ دیا ویکھئے یزید کہنے لگا تو نبی دا صحابی نہ ہو تو میں تیرے ٹکڑے کر دے آپ نے فرمایا ظالمہ صحابی دا عدب کرنا ہے تو دا کر دے نہیں جڑا نبی دے موڑے تے کھیڑ کے جوان ہوئے ہیں حضرت امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ والویکے تے بڑے تکبر تے غرور تے نہ یزید کہنے لگا تیرا ابا ہار گیا میں جیت گیا آپ نے فرمایا کس طرح کہنے لگا تیرے باپ دا سر اوتھالے چتے میں تخت تے بیٹھا ادھر کوفے دی جامعہ مسجد دمشق دی جامعہ مسجد چنا اذان جمعہ دی آواز آئی اشہد ان محمد رسول اللہ امام زین العابدین گرج کے تے اپنی بیڑیاں چھنکا کے فرمان لگے اذان دین والے تے نو محمد دی قسمیت ہی چپ کر جاؤ وہ چپ کیتا تے امام زین العابدین یزید والوے کے تے للکار کے 14 سال دا میرے حسین دا پتر شیر ببر شیران دے پتر شیری ہوندے شیر ببر بولیا تے آپ نے فرمایا ظالمہ اذان جا تیرے نانے دا نا کہ میرے نانے دا نا کیا لگا نانا تے تیرا یہ آپ نے فرمایا تو پھر تو ہار گیا تے حسین جت گیا یزید کیا لگا کیوں فرمایا میرا بابا حسین کو تیرے تخت واسطے لڑے فرمایا میرا بابا تے کسے پتھر نے ٹھوکر مار دے تخت بنا دے فرمایا جنہیں محمد دے موڑیاں دی سواری کیتی ہوئے انہیں تیرے تخت بے کے کی کرنا تو یزید کہنے لگا پھر لڑیا کیوں فرمایا تو چاندہ سا میرے نانے دی اذان تے نماز تے مسجد بند ہو جائے حسین چاندہ سی میرے نانے دی اذان ہوں دی رہے تے فرمایا تیرا تخت تے کل مٹ جانے پر او وے حسین دے نانے دی اذان پہ ہوں دیا اذان کل بھی میرے نانے دی ہونی ہے اذان پرسو بھی میرے نانے دی ہونی ہے تے جدو تک مسجد منار چو محمد دی اذان دی آواز ہوں دی رہے گی یزید ہارے رہے گا تے حسین جتے آئی رہے گا ہار دیو نے جنہ دا نسب العین ہار جائے جت دیو نے جنہ دا نسب العین جت جائے
فرمایا تیرا نسب و لین ہار گیا، تو اذان تے مسجد تو نماز بند نہیں کرا سکیا۔ حسین دا نسب و لین جت گیا کہ اذان بھی ہو رہی، مسجد بھی جاری، مسلمان بھی جاری۔ آپ نے فرمایا تو ہار گیا، حسین جت گیا۔ کرتی ہے پیش آج بھی شہادت حسین کی، آزادی حیات کا یہ سرمدی اصول، چڑھ جائے کٹ کے سر تیرا نیزے کی نوک پر، لیکن یزیدیوں کی عطایت نہ کر قبول۔ اللہ حاضری قبول فرمائے، آمین۔ وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔ کھڑی